سانو سونے نبی دے نال پیار ہو گیا، سانو سونے نبی دے نال پیار ہو گیا، جنوں ہویا او داتے بیڑا پار ہو گیا۔ ہاتھ اٹھا کے ذرا سارے کہہ لو، اے پیار بخشش دی دلیل بنے گا، اے نعت بخشش دا وسیلہ بنے گی۔ ایک ایک اشارہ کام آئے گا، ایک ایک لفظ کام آئے گا۔ سانو سونے نبی دے نال، حالے آواز نہیں آئی، اور سانو سونے نبی دے نال پیار ہو گیا، سانو سونے نبی دے نال پیار ہو گیا۔ قسم خدا دی سانو سونے نبی دے نال پیار ہو گیا۔ کچھ اپنے عملہ تے ناز نہیں، بس سانو سونے نبی دے نال پیار ہو گیا، سانو سونے نبی دے نال جنوں ہویا او داتے بیڑا پار ہو گیا، سانو سونے نبی دے نال۔ یعنی پوری دھیان نال بیان سننا ہے۔ ابو لہب مکے دا سردار آ، میں پڑھ رہا سا ضیاء النبی شریف دے اندر، مکے دے اندر جڑے رئیس اعظم سن، جڑے سب تو وڈے رئیس سن، جنہ کل دنیا دی اسائشاں ساریاں ہن، منہ بول دے ہن تے چیز اکھاں دے سامنے آ جاندی ہے، انہاں وچ ابو لہب دا نام۔ 100 اٹھ انہیں ہدیتن دے دیتے بھی تو جا رہے ہیں بدرش لڑن واسطے، جا 100 اٹھ لے جا۔ اتنا رئیس آدمی، لیکن دیکھو جی تعلق سونے نبی نال کمزور ہویا تے آج جمعۃ المبارک تے تسی سماعت فرماؤ گے کہ اے دا پھر حشر کی ہویا۔ میں خطبے دے اندر سورۃ اللہب پڑھی 30ویں سپارے دے اندر آخری سورتاں وچوں ہے۔ ذرا ایک مرتبہ تسی محبت نہ سبحان اللہ کہنا ہے تو میں اپنی غازی دا آغاز کر دینا ہے۔ عزیزان من اللہ خالق کائنات دا قرآن واضح نصیحتاں سیدھیاں گلاں سچیاں گلاں کھریاں گلاں کرن والا رب دا سونا کلام دلا تو میں لا دین والا تکبر انادیاں ساریاں میلا اتار دین والا اللہ دا سونا قرآن بیان کر دے۔ تبت یدا ابی لہب وتب ما اغنا عنہ مالہ وما کسب۔ پہلی آیت دا ترجمہ کیے تبت یدا ابی لہب وتب، اے ابو لہب تیرے ہاتھ کٹ جان، اے جڑی رب دی ذات ہے، اے میرے سونے محبوب علیہ السلام دے غلاموں۔ حضرت پیر نصیر الدین نصیر شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ نے سمجھایا، فرمایا رب مہربان رب رحیم، لیکن اپنے محبوب دے غلامہ لئی رحمان غلامہ لئی رحیم۔ آواز صحیح کرے جی، توجہ بھئی۔ فرمایا یہ جو میرا قہر و غضب ہے تیرے دشمن کے لیے ہے، یہ جو میرا قہر و غضب ہے تیرے دشمن کے لیے ہے، تیرے چاہنے والوں سے ہم پیار کریں گے، گناہگار جو معاشر میں گناہگار جو معاشر میں فریاد کریں گے، آیا ہوں میں آیا ہوں میری سرکار کہیں گے،
سر رکھیں گے سجدے میں کھل جائیں گی زلفیں، سر رکھیں گے سجدے میں اور کھل جائیں گی زلفیں، سر رکھیں گے سجدے میں اور کھل جائیں گی زلفیں، امت کی بخشش کا یوں اصرار کریں گے، سورج سوا نیزے تے ہوئے گا، تانبے طرح زمین تپ دی ہوئے گی، کسے دا پسینہ دے گوڑیاں تک آئے گا، کسے دا پسینہ سینے تک آئے گا، کسے دا پسینہ او خود پسینے وچ ڈبکیاں کھاندا ہوئے گا، لیکن رب فرماندا ہے یہ جو میرا قہر و غضب ہے تیرے دشمن کے لیے ہے، تیرے چاہنے والوں سے تو ہم پیار کریں گے۔ اللہ خالق کائنات دے محبوب دے غلاموں، تیرے تے میرے سنے نبی پاک نے اعلان جدوں فرمایا سی، اے لوگو میں اللہ دا رسول ہاں، میں اللہ دا حبیب ہاں، اللہ وحدہ لا شریک لا الہ الا اللہ محمد الرسول اللہ، تواڈی تے میری پہچان ہے۔ جدوں اللہ دے نبی نے اعلان فرمایا، سب تو پہلوں اے ابو لہب بولیا، انہیں آکھیا معاذ اللہ میں الفاظ نہیں بولدا، جڑے الفاظ ابو لہب نے بولے انہیں آکھیا معاذ اللہ گستاخی والے الفاظ نے، میں اپنی زبان تے نہیں لے آندا، سونے نبی پاک دی شان وچ گستاخی کردے ہویا انہیں کوئی ناپسندیدہ جملے بولے، ایدہ جواب رب نے عطا کیتا، فرمایا سونے تو نہ بولی، گستاخی جیڑا بھی کرے گا تیرا رب آپ جواب دے گا۔ ہائے ہائے تبت یدا ابی لہب و تب، فرمایا ابو لہب تیرے دوویں ہاتھ کٹ جان، ید ہک نو آندن یدانی، یہ تسنیہ دا سگا نون اضافت دی وجہ تو کٹیا گیا، یدانی سی لیکن لفظ یدا بنیا کیونکہ مضاف اگے مضاف لے گل توجہ دے نال سماعت کرے جی میرے سونے نبی پاک دے غلام، رب فرماندا ہے اے ابو لہب تیرے ہاتھ کٹ جان، ما اغنا عنہ مالہ وما کسب، جڑا مال تو کمایا تینوں کم نہ دے وے، پتہ لگیا شانہ عظمتائیں انہاں لینے جڑے میرے محبوب دے نال وفا کرن والے نے۔ توجہ نال سماعت فرمایا جے، ابو لہب کون ہے؟ نبی پاک دا سکا چاچا، متریا نہیں، اے باز بیلی لا علمی دی وجہ تو ابو جاہل نو نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم دا چچا دس دن، ابو جہل نبی پاک دا رشتہ دار ہی نہیں، چاچا تے دور دی گل، او دا قبیلہ ہی ہو رہے، او دی برادری ہو رہے، لیکن ابو لہب میرے نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم دا سکا چاچا ہے، سکا۔ نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم دے خونی رشتہ، قریبی رشتہ، سکا چاچا ہے، لیکن اگر سونے محبوب علیہ السلام دا نہیں ہویا، ایمان نہیں لے آیا، کلمہ نہیں پڑھیا، تے سونا قرآن ہی دی مذمت کر دے، اللہ سلامت رکھے، سونا قرآن ہی دی مذمت کر دے، سونا قرآن ہی دستا ہے اے دی دنیا بھی برباد ہے، اے دی آخرت بھی برباد ہے، آئے آئے تے جڑا کملی والدہ ہو جائے، ہن سنیے ایویں نہیں، میں پوری وضاحت نال تفصیل نال ایو گلاں نے جڑیاں تانوں تے مینوں چیتے رکھنیاں چاہیدیاں، کدی بھی اپنے نسب تے، اپنی برادری تے، اپنی ذات تے فخر نہیں کرنا چاہیدہ۔ سیرت مصطفیٰ میرے بھائیوں، میرے قابل عزت بزرگوں، بیان کرن دا مقصد یہ ہے کہ تسی تے میں ایتھو عبرت حاصل کریے۔ ہاتھ جوڑ کے آنا، میں نہ لے سکنا بندیاں دے،
ایک دوجے دیاں ذاتاں نو ویکھ کے مخول کر دین۔ ایک بندہ سی تو انہیں وڈیرا سی، مطلب پیسے 4 اللہ نے دے دیتے نہ، پیسیاں دی کی اوقات ہے۔ ابو لہب رئیس اعظم سی، اے دے تو زیادہ پیسے والا بندہ مکے وچ کوئی نہیں سی۔ میں گزارش کر رہا سا، آج بھی تواڈے میرے معاشرے دے اندر اے نحوست پائی جاندی، لوگ برادریاں نو کمی سمجھ کے انہاں نال نفرت دا اظہار کر دیں، منہ گل کوئی لڑدے ہون بول ہون کمی تے گل سانو کرن۔ میں کیا ذات تے فخر نہیں کرنا چاہیے میرے برا، ذات تے فخر نہیں، قبائل لتعارفو۔ اللہ فرماتا ہے کہ صرف ایک تہاڈا تعارف ہے، ان اکرمکم عند اللہ اتقاکم، رب دی بارگاہ چ عزت والا او اے برادری بھاویں جڑی بھی ہووے بس رب دا فرما بردار ہووے۔ اے دنیا ایک چکی یارو تے اسیاں اس دے دانے، انہیں آکھیا وارو واری پسنا سب نے، کیا راجے کیا رانے۔ ذات تے فخر نہیں ہونا چاہیے۔ ہاں جے کوئی کم کیتا ہی تے کم دس، ہاں جے کوئی تیری کارگردگی ہے تے کارگردگی دس، ہاں کوئی مارکا ماریا ہی تے دس، کوئی قربانی کیتی ہے تے دس، کسے اجڑے دا گھر وسایا ہی تے دس، کسے یتیم دے سر تے ہاتھ رکھے ہی تے دس، کسے دے نال نیکی کیتی ہے تے دس، کسے دا عیب کجیا ہی تے دس، کسے روندے نو چپ کرایا تے دس۔ اے دا مول انشاءاللہ دنیا تو بھی پوے گا تے حشر والے دیہاڑے بھی پہ جائے گی۔ میرے نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم دے غلام توجہ دے نال سماعت فرمانا، اللہ خالق کائنات دا سونے محبوب صلی اللہ تعالی علیہ وسلم دا سکا چاچا ہے۔ میرے نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم دے خاندان دے نال تعلق ہے، لیکن جدوں دل وچ کملی والے دا پیار نہ آیا، دل وچ کملی والے دا پیار محبت نہ آئی، اللہ دی فرما برداری نہ آئی، جدو رب دا نام فرمان ہویا، جدو اللہ دا نام فرمان ہویا، پاویں رئیس اعظم بھی کیوں نہ سی، پاویں جناب والا حسن والا بھی کیوں نہ سی، ویکھو اللہ نے کیویں عبرت دا نشان بنایا۔ اج تسی تے میں بھی جے دنیا تے ظلم کماواں گے، یاد رکھیا جے اس ظلم دا بدلہ سنو دنیا تے آخرت تے ضرور دیتا جائے گا۔ ہاں جے کوئی فرما بردار بن جائے، اللہ خالق کائنات دی بارگاہ چ سر جھکان والا بن جائے، آ رب دے در تے تو سر نو جھکا، گزر ویسی ویلا پیچھے کر سی کیا، آ رب دے در تے، او یا رب دے در تے تو سر نو جھکا، گزر ویسی ویلا پیچھے کر سی کیا، جنت وچ ہو سیا رتبہ جدا، جنت وچ ہو سیا رتبہ جدا، سونے نبی نال جے کر سے وفا، جنت وچ ہو سیا مرتبہ جدا، جنت وچ ہو سیا رتبہ جدا، سونے نبی نال جے کر سے وفا، آ رب دے اپنے آپ نو مخاطب ہو کے سارے کہو، اوے آ رب دے در تے چا سر نو جھکایا، رب دے در تے چا سر نو جھکا، گزر ویسی ویلا پیچھے کر سی کیا، یا رب دے
در تے سنیے گا میرے نبی پاک دے غلاموں ہجے غزوہ بدر ہویا ہفتہ نہیں گزریا جدوں ابو لہب نو پتہ لگیا ابو جہل مارا گیا عتبہ مارا گیا شیبہ مارا گیا امیہ بن خلف ماریا گیا اللہ خالق کائنات نے محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم نو آپ دے غلامہ نے اچھیاں شانہ عطا کیتیاں اس ابو لہب نے پھر گستاخیاں شروع کر دیتیاں رب دا عذاب آیا اے دے جسم تے او بیماری لگی جڑی عرب دے اندر سب تو پیڑی بیماری سمجھی جاندی سی جڑی عرب دے اندر سب تو منحوس بیماری سمجھی جاندی اے دے جسم تے او پیپ والے پھوڑے نکل آئے جنہ وچوں بدبو پیدا ہو جائے کوئی کول نہ کھلوے ابو لہبا رئیس اعظمہ مال دولت رکھن والا یا لیکن جدوں نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم دا نا ہویا نبی پاک نال وفا نہ کیتی زبان وچوں وڈے بول بولے زبان وچوں گستاخی والے بول بولے زبان وچوں اللہ دی نافرمانی والے بول بولے اللہ خالق کائنات دا عذاب آیا اے دے جسم تے پھوڑے نکلے ایسیاں پھنسیاں نکلیاں جڑیاں عرب جندر منحوس سمجھیاں جاندیاں ریشہ تے پیپ تے بدبو آئے کار والیاں نے سوٹیاں پکڑ کے توجہ نال جدوں بستر تے لیٹیا پیپ جسم وچوں نکل رہا وچوں پیپ نکل رہا ریشہ نکل رہا سمیل بدبو آ رہی سکے پترہ نے ہتھاں وچ سوٹیاں پکڑ لیاں سوٹیاں دے نال پکڑ کے تکا لا کے کار وچوں باہر کڈیا میاں صاحب دی گل آئی آپ فرماندے نے پھس گئی جان شکنجے اندر پھس گئی جان شکنجے اندر او جیویں ویلن دے وچ گنا رونو آکھو ہن روے جے ہن روے تے منا توجہ مانگ پناہ محمد بخشا اس بے پرواہ جناب متے کوئی گل اوے ولی نکلے تے رد ہو جائیں اس بابو مال تے فخر کرنے والے میں جج خرید لانگا میں وکیل خرید لانگا میں تھانے خرید لانگا نہ بیلیاں نہ ایک ویلا ایسا آئے گا او آپ عدالت لائے گا اتھے وکیل بھی او دی مرضی دے ہونگے اتھے فیصلے بھی او دی مرضی دے ہونگے اے دے وچ تیرے تے میرے لئی عبرتیں نہ کسے نال ظلم نہ کری نہ کسے لئی پیڑا لفظ بولی نہ کسے دا حق کھاویں یاد رکھی اے بدلے لین والا تے مارا ہو سکتا ہے لیکن میرا رب انصاف کرن والا تے بڑا ہی عظمتاں والا رب ہے ہن سنیے گا اچھے بول بولے او تانو ویلا یاد ہوئے گا جدو میں عمرے تو واپس آکے پہلا جمعہ پڑھایا نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم آدھا مکہ وچ رخصت ہونا رات نو اندھیرے دے اندر پاؤں وچ جوتا مبارک بھی نہ ہونا سیدنا صدیق اکبر نے اپنے کندیاں تے اٹھا لینا سونے صدیق کو ویکھیا نہیں جاندا اللہ دا حبیب ہوئے اللہ دا رسول ہوئے نبیاں دا سردار ہوئے رسولہ دا امام ہوئے پاؤں مبارک وچ نالین بھی نہ ہوئے سونے زمین تے قدم رکھو زمین پتھریلی ہوئے میں کہوا صدیق تیرے مقدرہ نو سلامے ایک پاسے سکا چاچا سی نبی پاک نال وفا نہ کیتی قرآن مذمت بیان کر دے ذلیل ہو کے مریا اولاد بھی وارث نہ بنی ایک پاسے یار صدیق عرض کیتی جدوں میرے روح نکل جائے میرا جنازہ پڑھا لیا جے مینوں کفن دے دیا جے میری چار پائی نو یار دے روزے دے دروازے دے سامنے رکھ دیا جے فرمایا میں ساری زندگی
سونے دا ساتھ نہیں چھڑیا مینوں یقین ہے دروازہ آپ پہ کھلے گا مینوں یار قدماں وچ جگہ عطا فرمائے گا حوالہ نہ ہوئے قاری ازر مجرمی سیدنا صدیق اکبر پاک رضی اللہ تعالی عنہ دی جدوں وصال ہویا نو جنازہ پڑھا دیتا گیا کفن دے دیتا گیا جدوں چار پائی نو اٹھایا گیا عاشقان دے عاشق کا جنازہ ہے ذرا دھوم سے نکلے عاشق کا جنازہ ہے عاشق کا جنازہ ہے ذرا دھوم سے نکلے سرکار کی گلیوں سے ذرا گھوم کے نکلے سرکار کی گلیوں سے ذرا گھوم کے نکلے چار پائی جناب صدیق اکبر بھی سامنے آ گئی عرض کرنے والے نے عرض کی تھی سونے اس صدیق ہوئے جیڑا بچپن وچ بھی نالے جیڑا یاراں وچ بھی نالے جیڑا غاراں وچ بھی نالے آواز آئی فرمایا حبیب نو حبیب نال ملا دیو پتہ لگ جائے جیڑا بچپن وچ نالے غاراں وچ نالے او مزار وچ بھی نالے ہائے ہائے تے زوری قصوری لکھیا انہیں آکھیا جیڑی روزے چ بچ دی سیارو تھا کملی والے دے یاراں دے کم آ گئی لکھن والے عاشقاں آکھیا ظہوری تو عاشق ہیں لیکن انج نہیں آخنا چاہیے جیڑی بچ دی سی تھا بلکہ انج کہنا چاہیے جیڑی رکھی سی تھا آئے آئے کملی والے دے یاراں دے کام آ گئی ایک پاسے سیدنا صدیق اکبر نے ایک پاسے سکا چاچا ہے جنہیں نبی پاک نال وفا نے کی تھی ایویں نہیں اسی ممبراں تے بیٹھ کے ہر دوجے جمعے شیر پڑھنے ہاں قدر یوسف دا معلوم ہویا پائیاں مصر گیان تے قدر نبی دا معلوم ہو سی قبراں وچ پیان نبی پاک نال وفا ضروری ہے سب تو بڑا فریضہ نماز روزہ حج زکات تبلیغ درس نالو پہلو نبی پاک دے نال وفا اچھی کا سبحان اللہ ہن سنیے ابو لہب تے جدو بیماری آئی تے اپنے بستر تو اٹھ نہ سکدا ہا اٹھ نہ ابو لہب ہوئے ابو جال ہوئے امیہ بن خلف ہوئے جنہ ظلم کیتے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو تکلیفاں پچھائیاں نبی پاک دے ہر غلام نو انہا کافراں انہا ظالماں انہا گستاخاں دے عبرتناک انجام دا پتہ ہونا چاہیے انہاں نال پھر ہویا کی جدوں جسم تو ہاتھ ہلائے نہ گئے تے سکی اولاد نے اٹھا کے مکے دی گلی وچ چھٹیا ایک کون پہ مکے دی گلی وچ جدے کولو بھی بندہ لگے تے منہ لکا کے انہوں کدے قریب نہ جائے انہوں ہاتھ نہ لائے اے میرے ہاتھ وچ قرآن پاک دی تفسیر ہے اے میں سورۃ اللہب کھولنا سورۃ اللہب دی تفسیر دے اندر لکھی ہے کہ کولو لنگن والا اپنے منہ تے کپڑا رکھ لیندا سی اتنی بدبو تے سارے محلے دار اکٹھے ہوئے مال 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 میرا میرا میری میری اے مال بندے نو کی فائدہ دیندا ہے اے حسن بندے نو کی فائدہ دیندا ہے اے برادری بندے نو کی فائدہ دیندی ہے جے بندہ رب تے رسول دا نافرمان ہو جائے پھر اپنے بھی غیر ہو جاندے پھر اپنے بھی پرائے ہو جاندے خدا دی عزت دی قسمیں تو رب دا ہو جا اللہ ساری کائنات نو تیرا بنا دے گا علامہ اقبال آندے یہ ایک سجدہ جسے تو گراں سمجھتا ہے 1000 سجدوں سے دیتا ہے آدمی کو نجات اور وڈے وڈے امیرانوں میں ویکھیا انہاں دے پتر پیو دی میت دے کول نہیں کھلوندے اے پنڈ وچ رہندے ہو کچھ سہولتاں نے پھر بھی وڈے شہراں وچ جاؤ نا اے جتنے وڈے ملکاں وچ شہر نے انہاں وچ سوسائٹیاں بن رہی ہیں مردہ خانے بنے ہوندے نوان والے
فون کر دین میت نو چک دین اوتھے جا کے کپڑیاں وچ ولیٹ کے سیدھا مسیتے لے جاندے گلی نمبر تے گھر نمبر دسیا جاندا ہے پیو دادے دا کوئی نا ہی نہیں لیندا پیو دادے دا کسے نو پتہ ہی کوئی نہیں پیو دادے دی کسے نو خبر ہی کوئی نہیں فلاں گلی میں ہاؤس نمبر فلاں سٹریٹ نمبر فلاں اس عصر کے بعد جنازہ ہوگا 1000 بندہ ہوئے تے 100 بندہ بھی منہ ویکھن والا نہیں ہوندا اے حشر میں اپنی اکھاں دے نال ویکھ آیا ایو جیاں گلاں جڑے میں اپنی اکھی ویکھ کے آیا میں بیان کراں تے میں اپنے موضوع تو ہٹ جاؤں گا میرے گل کرن دا مقصد اے وے نہ مال تے فخر کریں نہ رشتہ داری نہ ذات تے فخر کریں رب دی بارگاہ وچ سجدہ ریز آؤ اس فرما برداری تے فخر کریں اللہ اونچیاں شاناں عطا فرمائے سنو جی ابو لہب روح قبض ہوئی روح نکلی نہ جدوں تے بدبو تے لاش سڑی اے کون ہے ابو لہب لاش سڑی ایتھے تے کوئی جانور بھی مریا پیا ہوئے تے لوگ آندے یار انہوں پور دیو لیکن جن نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی گستاخیاں وچ زندگی گزار دیتی ہوئے قرآن دی ایک تفسیر نہیں میرے کل تقریباً 12 تفسیراں پئیں اپنی سہولت واسطے ہے میں لے کے آیا یہ جدید ہے اس واسطے کیونکہ جڑے پرانے علماء نے انہاں تفسیر وچ گرامر دیاں گلاں بڑیاں کیتیاں اختلافات بڑے بیان کیتے تے جڑے آج دے علماء نے انہاں گرامر اور اختلافات تو ہٹ کے نفس مسئلہ سمجھایا آپ نے لکھیا پیر کرم شاہ الازری رحمت اللہ تعالی علیہ نے صحیح حدیث لکھ کے انہاں کیا جدوں کولوں بندہ لنگ دا تے منہ تے کپڑا پا لیندا تے جدوں لاش پھٹی رئیس اعظم دی لاش پھٹی تے جدوں لاش پھٹی تے بدبو پورے محلے وچ پھیلی تے سارے محلے والے اکٹھے ہوئے اکٹھیاں ہو کے ابو لہب دے پتراں کول آئے وچ لفظ لکھے نے انہوں نے آکھیا عربی وچ او بھی شرمو اے لفظ نے وچ بھی شرمو تواڈے پیو دی لاش پئی محلے وچ تے سارا محلہ بدبودار کر دیتا ہے تانوں شرم نہیں ہوندی چکو اپنے پیو نو چکو ایک پاسے ابو لہب تے ایک پاسے حبشہ وچ رہن والا حضرت بلال ہے لکھاں صحابہ ہون تے قد نال بہ کے بلال رو رہا ہوئے کہ آج کعبے وچ اذان کون دے گا فرمایا بلال مسجد نبوی وچ ساریاں تو پہلوں اٹھ کے وضو کر کے چبوترے تے چڑھ کے اذان تو دینے تے آج کعبے اذان دی واری آوے تے کوئی اور آ جائے قسم خدا دی اوتھے بھی اذان تو دیتی سی آج کعبے چڑھ کے بھی اذان بلال تو آپ ہی سنائے گا میرے نبی باغ دے غلاموں ایک واری سارے کہہ لو سانو سونے نبی دے نال پیار ہو گیا سانو سونے نبی دے نال پیار ہو گیا جنوں ہویا او داتے بیڑا پار ہو گیا ہاتھ اٹھا کے ذرا سارے کہہ لو اے پیار بخشش دی دلیل بنے گا اے نعت بخشش دا وسیلہ بنے گی ایک ایک اشارہ کام آئے گا ایک ایک لفظ کام آئے گا سانو سونے نبی دے نال حالے آواز نہیں آئی اور سانو سونے نبی دے نال پیار ہو گیا سانو سونے نبی دے نال پیار ہو گیا قسم خدا دی سانو سونے نبی دے نال پیار ہو گیا کچھ اپنے عملہ تے ناز نہیں بس سانو سونے نبی دے نال پیار ہو گیا سانو سونے نبی دے نال جنوں ہویا او داتے بیڑا پار ہو گیا سانو سونے نبی دے نال
عزیزاں نے من سنیے گا ابو لہب دے پترانوں کہا گیا بشرموں دے لفظ میں تفسیر وچ بھی کھانا کوئی میرا پڑھیا لکھیا پرا دوستے نہ آکھے قاری صاحب نے ممبر تے بیٹھ کے لفظ بولیا اے سوچ نہیں بولیا کہ دے واسطے وے نبی پاک دے غلاموں سارے ملے والے کٹھے ہوئے انہیں آکھیا پیو دی لاش نو چکو انہاں 3 غلام حبشہ وچوں بلائے مکے وچوں کوئی غلام تیار نہ ہویا انہاں نو پیسیاں دی آفر کیتی گئی تے جڑے غلام آئے مزدور آئے انہاں نے ہتھاں وچ لکڑیاں پکڑ لیاں لکڑیاں لے کے کھچ کے دھرو کے لے گئے مکے تو باہر ایک گڑے وچ ڈالیا دوروں کھلو کے انہاں روڑے تے پتھر مارے اونی دیر پتھر مار دے رہے اونی دیر روڑے مار دے رہے جنی دیر تک بدبو آنا ختم نہ ہو گئی حضرت سلطان باؤ بولیا فرماندے نے ادھی لعنت ہو دنیا یوتے تے ساری دنیا دارا ہوں جے مولا دی راہ تے خرچ نہ کی تھی او لیسن غضب دیاں مارا ہوں پترا کولوں اے پیو چھڑاوے اتے بھٹ دنیا مکارا ہوں تے جنہ پیار مدنی نال پایا جنہ پیار آقا نال پایا او تے لیسن باغ بہارا ہو توجہ دے نال سننا اے تے گل سی اس بندے دی جڑا نا فرمان ہویا آج ایتھے میرا کوئی بھرا بیٹھا ہوئے مینوں خبر نہیں میں کسے دا نا نہیں لے رہا مینوں تے اپنے اعمال دی فکر ہے مینوں تے اپنی تقریر دی فکر ہے ممبر تے بیٹھا تھلے بینا ہور ہندے نبی تے ممبر تے بینا ہور ہندے تقریر سننا ہور ہندے تقریر کرنا ہور ہندے میرے نبی پاک دے غلاموں گل سننی سوکھی ہندی ہے گل کرنی تے کر کے نبھانی اوکھی ہندی ہے میں کسے بندے دا نا نہیں لیندا رب جان دے میرے دل وچ کسے بندے دا خیال نہیں لیکن میں اسلام واسطے گل کر رہا ہوں آج اگر کسے نے دنیا تے ظلم کمایا ہے آج اگر کسے نے کسے دا حق کھا دے آج اگر دنیا تے کسے نے کوئی پیڑا کم کیتا ہے اے رب دا گھر جے اے جمعے دا ٹائم جے حج دے مہینے دیاں اے سونیاں سونیاں گھڑیاں نے تینوں تے مینوں اپنی زندگی دا پتہ کوئی نہیں آ رب دے در تے اج ایسا سجدہ کر آ رب دے در تے اج ایسی توبہ کر ساری زندگی گزر جائے تو تے میں نافرمانی نہ کریے سال لنگے تے رب رسول دی فرما برداری وچ لنگے آئے آئے توجہ اگر اللہ نہ کرے ظلم کرانگے اگر اللہ نہ کرے زیادتی کرانگے ایک گل میں ایسے ہفتے وچ پڑھی میں فجر تے بیان بھی کی تھی مینوں گل بڑی چنگی لگی میں دوبارہ بیان پیا کرنا اللہ کرے اصلاح دا ذریعہ بن جائے حضرت امام غزالی رحمت اللہ تعالی علیہ دی کتاب دا نام مکاشفۃ القلوب اس کتاب وچ امام غزالی نے لکھیا حضرت موسیٰ پاک دے زمانے دا ایک گناہگار بندہ سی انہیں انہیں گناہ کیتے وسطی دے سارے بندے اکٹھے ہو گئے اکٹھیاں ہو کے حضرت موسیٰ پاک دی بارگاہ چے آئے آ کے عرض کیتی اسی انہوں محلے وچ نہیں رہن دینا حضرت موسیٰ پاک نے فرمایا انج نہیں ہو سکدا کون گناہگار نہیں تسی جو انہوں محلے وچ چکڑنا چاندے ہو اونی دیر نہیں کڈو گے جنی دیر میں رب نال گل نہ کر لواں رب کولوں
پوچھ نہ لواں رب نال رب دی بارگاہ چ التجا تے عرضی نہ کر لواں حضرت موسیٰ کوہ طور تے حاضر ہوئے اللہ پاک دی بارگاہ چ التجا رکھی مولا ایک بندہ گناہگار ہے سارے محلے والے آکھ دینے اینو محلے وچوں باہر کر دیتا جائے اے میرے رب دیاں شاناں اے میرے رب دیاں حکمتاں اے میرے رب دیاں تدبیراں اے میرے رب دیاں قدرتاں اللہ نے فرمایا موسیٰ جویں بندے آکھ دینے اوویں کر دے پھر گناہگار جانے تے میں جانا آئے ہائے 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 پھر گناہگار جانے تے میں جانا میں کتاب بھی خانہ PDF میرے موبائل وچ موجود ہے میری لائبریری وچ موجود ہے میں گل مختصر کر کے اپنے موضوع تے آنا چاہنا ایک وستی وچوں کڑیا گیا دوجی وستی وچ آیا انہاں نوں پتہ لگیا بندہ تے فلانے محلے دا ہے گناہگار اے دے محلے دیاں اینوں نہیں رکھیا تے اسی کیویں رکھیے پھر جناب والا اس محلے والے بھی حضرت موسیٰ کول آئے آپ نے فرمایا رب کولوں پوچھاں گا اس محلے وچوں بھی کر دیتا گیا 4 وستیاں وچ گیا 4 وستیاں وچوں کر دیتا گیا انہیں ایک جا کے جنگل وچ ڈیرا لا لیا ہن کول کوئی نہ رہا جڑے کہندے سی مرانگے نال تیرے تے آج انہاں وی بازیاں ریاں نے جڑے ترس دے سی او دید لئی دن راتی آج انہاں وی تو لیاں واریاں نے تے باغ اندر خزانے وال کھولے تے پنچھی اڑ گئے مار اڑا ریاں نے محمد بوٹیا جھوٹے نی منافق سارے سچیاں رب رسول دیاں یاریاں نے توجہ بھئی یار چھڑ گئے محلے دار چھڑ گئے رشتہ دار چھڑ گئے اوہ گناہگاراں دا کوئی والی نہیں جے بندا جے کوئی نیک ہوئے تے ہر کوئی آکھے گا سادہ ہے جے کوئی کامیاب ہوئے تے ہر کوئی آکھے گا سادہ ہے اوہ گناہگاراں دا کوئی والی وارث نہیں جے بندا ہاں جے توبہ بندہ کر لوے رب دی بارگاہ چ سر جھکا دے وے پھر قسم خدا دی انہوں رب بھی مل جاندے رب دی مخلوق دا پیار بھی مل جاندے ہن سنیا جے انہیں ان جدو ویکھے نا سارے رشتہ دار محلے دار کوئی منہ بھی نہیں لاندا تھک گیا رہ گیا اللہ دا قرآن بیان کرتا ہے یا ایوہ الانسان ما غرکا اے انسان تینوں کنے پھیرے ہے اپنے اس رب تو بے رب کل کریم جڑا بڑا ہی کرم فرمان والا ہے انہیں آکھیا سارے پاسے رہ گئے اللہ دے نبی موسیٰ پاک بھی آکے فرمایا کڈو انہوں تے کیڑا بوا کھڑکاواں نال نارواندی پئی آئی اتھو وضو کیتا تے سر سجدے وچ رکھ دیتا بیمار ہویا اللہ دی قسم ہے آج کو بندہ رس جاوے آندن اندے بوئے تے برادری لے جاؤ برادری جاندی وہ یا کردہ ہے مان جاندہ ہے قسم خدا دی میرا رب ہوئے تینوں برادری لے آندی بھی لوڑ کونی ایک ہنجو آنکھ وچ آ جاوے دوواں وچ بھی نہ آوے ایک ہنجو ایک آنکھ وچ آ جاوے اللہ فرماندہ ہے فرشتیوں ویکھو تے صحیح میرے بندے نے توبہ دا ارادہ کیتا ہے ہنجو اکھیاں تک آ گئے سونے ربا کی کراں فرمایا یبدل اللہ سیئاتہم حسنات فرمایا مینوں میری عزت دی قسم ہے میں رب حکم دینا اے دے گناہاں نیکیاں وچ تبدیل فرما دے میں رب آنا اے قرآن ہے سورہ فرقان ہے 19واں سپارہ ہے ہن سنیے گا جدوں نے سجدے وچ سر رکھیا نا ہائے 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 سجدے وچ سر رکھ کے آندا ہے جے میں ویکھاں عملہ واللے تے کچھ نہیں میرے پلے کون
ایسا بندہ ہے جنوں اپنے کیتیاں دا پتہ کوئی نہیں، اور پف وا کے چٹے کپڑے پا کے مسیتے آ جانے، کنوں پتہ نہیں اپنے کیتیاں دا ہر ایک نو پتہ ہے۔ کدی تے رب دی بارگاہ چ سر رکھتے کہ اے میرے مولا میں تھک گیا، میں تیری بارگاہ چ آ گیا، مولا او نہ ہوئے قیامت دا دن ہوئے میرا شمار بدبختاں وچ ہو جائے جے میں ویکھاں عملاں ولے تے کچھ نہیں میرے پلے، جے ویکھاں تیری رحمت ولے تے بلے بلے بلے، دھیان میرے والے رکھیا جے جنوں چوں وستیاں وچوں کڈیا گیا، جدوں بیمار ہویا سر سجدے وچ رکھیا، رب دی بارگاہ چ رویا، کتاب میں بھی خانا، اللہ نے فرمایا اے موسیٰ جی مولا حکم ہوئے، فرمایا جلدی چلا جا، میرا ایک فرما بردار بندہ جنگل وچ انتظار پیا کر دے، آوی جا نال خادم ہی لے جا، ہائے ہائے آوی جا نال خادم ہی لے جا، جی مولا جو تیرا حکم ہوئے۔ حضرت موسیٰ فرمان دے کوئی اللہ دا نیک بندہ ہوئے گا، کوئی اللہ دا پردیسی بندہ ہوئے گا، کوئی مسافر ہوئے گا جدے لئی میری ڈیوٹی لگی ہے، آپ نے کھانا بھی لیا نال خادمہ انہوں بھی لے لیا، فرمایا چھیتی چلو کدھے دیر نہ ہو جائے، اللہ دا محبوب بندہ سادہ انتظار پیا کر دے، میرے رب دا حکم ہے، اے رب دی قدرت ہے، جدوں جا کے ویکھیا آئے ہائے، جدوں جا کے ویکھیا تے اوہی بندہ سی جنوں چوں وستیاں وچوں کڈیا گیا، جناب موسیٰ پاک نے آسمان والے ویکھیا، اج کیتی اچھیاں شانہ والے ربا، فرمایا موسیٰ پہلوں گل ہور سی ہن گل ہو رے، آئے فرمایا پہلو نا فرمان سی ہن سادہ فرما بردار ہو گئے، اینی گل ملاقات ہوئی، او دی روح پرواز کر گئی، اللہ خالق کائنات نے فرمایا اے موسیٰ میں تینوں حکم دینا، ایدہ جنازہ بھی تو پڑھائیں گا، اپنی ہتھی دفن بھی فرمائیں گا۔ رب دے محبوب دیاں دی سینجریاں میں توڑے سامنے بیان کی، نا فرمان سین زمانہ بھامے نہ جاندہ ہوئے رب تے جاندہ ہے، اور جڑے بندے کنک بیجیے او بندہ کدی کماند نہیں وڑ سکتا، میرے محبوب دے غلاموں جنہیں تائیں بیجیے انہوں مکئی نہیں وڑ سکتا، اس واسطے تانوں تے میں نو خیال کرنا چاہیے، سنیے گا صرف دو روایات بیان کر کے میرے جمعہ دا ٹائم پورا ہو رہے ہیں، اگلے جمعے تے انشاءاللہ واقع کربلا دا آغاز کرانگے۔ اے حدیث پاک سنیے، پہلے قرآن پاک دی آیت کہ ایک ہوندہ ہے اللہ دا فرما بردار بندہ، او تسی تے میں بھی ہو سکنے، ایک ہوندہ ہے اللہ دا نا فرمان بندہ، اللہ لاکھ واری معاف کرے او تسی تے میں بھی ہو سکنے ہاں، ہو کی سکنے ہاں ہاں گناہگار۔ جنازہ ہوندہ ہے میں کنی واری دسے ہے، بندے بار کھلوتے ہوندن بھی نماز ہو سی تے جنازے نال جسیں، نماز مسجد دے بوئے تے کھلوتے قضا کر چھڑ دے نہیں پڑھ دے، گفتگو لمبی ہو جا سی۔ نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم نے صحابہ نے فرمایا، اور ایویں نہیں اللہ نے فرمایا، فرمایا محبوب وَاتْلُ عَلَيْهِمْ نَبَأَ الَّذِي، فرمایا اپنے غلامانو ذرا او دی گل سناؤ، او دی کی دی الَّذِي آتَيْنَاهُ آیاتنا، جنوں اساں اچھیاں شانہ دیتیاں سن اپنیاں ایتاں دا علم عطا کیتا سی۔ اے کون آ؟ اے بلعم بعورہا، حضرت موسیٰ پاک دے زمانے دے اندر جدے حق وچ سورہ آراف دی اے آیت نمبر 175 آئی، خود گوگل کر کے پڑھے آجے، اللہ نے فرمایا وَاتْلُ عَلَيْهِمْ نَبَأَ الَّذِي آتَيْنَا آیاتنا، محبوب سناؤ انہوں ان دے بارے جنوں اسی اپنی ایتاں دا علم دیتا۔ پھر کی ہویا ایڈا نیک بندہ جڑی دعا کردہ اس سے وقت اللہ تعالیٰ دعا نو قبول فرما لیندہ،
ذرا اپنے نا ہوشاں نو سلامت رکھ کے توجہ میرے والے رکھ کے ذرا دلاں دیاں تختیاں نو انج صاف کر کے ذرا میرے والے سنیا جے گل توجہ نال پوری تقریر دا خلاصہ نے قرآن دیاں آیتاں جڑیاں میں ہن پڑھن لگا غور کریا جے اللہ فرماندا ہے سناؤ نا محبوب انہاں نو اس بندے دی گل جنوں اسی اپنیاں کتاباں دا علم دتا آیاتنا اپنی آیتاں اپنیاں نشانیاں دتیاں تے او دے کول حضرت موسیٰ علیہ السلام دی جنگ ہو گئی قوم جبارین دے نال جدو جنگ ہون لگی نا تے او جڑی قوم جبارین آئی او سارے اکٹھے ہو کے اس بلم بہورا کول آئے تے آکھن لگے تیری دعا رد نہیں ہوندی تو اللہ دی بارگاہ دعا کر کے موسیٰ پاک نو شکست ہو جاوے تے سانو فتح ہوئے پہلوں پتہ کی آندہ ہے پہلوں آندہ ہے یہ کیویں ہو سکتا ہے کہ میں موسیٰ پاک دے حق جب دعا کراں جتھے ایمان وک دین تو رشوت نو تحفہ کہہ کے دینے رب نال دال آنے اے جڑا تحفہ آج کام ہون تے دیندہ پہ ہیں اے تحفہ کدی اگے بھی دیتا ہی اللہ خالق کے کائنات نال مکر کرنے تے رب سارے مکرانو جان دے میرے پاک نبی دے غلام حضرت سلطان باہو فرماندے نے علم پڑھیا تے ادب نہ سکھیا تے کی لینا علم نو پڑھ کے ہوں سر تے ٹوپی تے نیت کھوٹی سونیا انہاں نو سناؤ نا اس بندے دے بارے گل جنوں اسی اپنی ایتاں عطا کیتیاں پھر کی ہویا انہاں پیسیاں دا لالچ دیتا آندے ٹھیک ہے میں فلاں پہاڑ تے جاواں گا اوتھے جا کے دعا کراں گا میں تفسیر وچ پڑھے جدوں اپنی گدی تے سوار ہویا کھوتی تے گدی تے سوار ہویا اس گدی نے اللہ دے خوف نہ ڈرنا تے کمبنا شروع کر دیتا اے اپنی گدی تو تھلے آ گیا حدیث دستی ہے گدی بولی بول کے آخ دیئے نا حضرت موسیٰ دے خلاف دعا نہ کریوں تے اللہ دا حبیبے اے پیسے 4 دنہ دے اے دنیا دی کھیڑ 4 دنہ دی انہوں خیال نہ رہا او جدو گیا انہیں جا کے حضرت موسیٰ دے خلاف دعا کی تھی لیکن دعا دے لفظ موسیٰ دے خلاف نہ نکلے جڑے بندے نال پیسے دینا لے گئے انہاں دے خلاف نکلے انہاں کہا اے کی پیا کرنے تیری تے رب موڑ دا نہیں تیری تے قبول ہوندی ہے ساڑھے کلو پیسے لے کے ساڑھے ہی خلاف گل پیا کرنے انہاں کہا میں تانوں کی دساں جس رب نے منو بولن دی طاقت دیتی ہے انہیں میرے کلو اختیار کھو لیا ہے انہیں کلام بھی او دی مرضی نالی جاری ہو رہے ہیں ہائے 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 توجہ کلام بھی او دی مرضی نال جاری ہو رہے ہیں پھر سنو رب دا قرآن کی فرماندہ ہے اللہ فرماندہ ہے لفظ ویکھو 109 عیبی والے غلاموں اور میرے محبوب دی عاشق و دور و نزدیک تو آنے والے ہو سورہ آراف آیت نمبر 175 اللہ فرماندہ ہے فَمَثَلُهُ كَمَثَلِ الْقَلْبِ اسی او دی زبان ایویں کر دیتی جی میں کتے دی زبان ہوں دی اے رب دے قلب کاف نال کتے نو آخ دین تے 2 نکتے والے قلب انہوں دل آخ دین ایک نکتے تے ڈنڈی دا فرق ہے اللہ فرمایا اے دی مثال ایویں ہو گئی جی میں کتے دی مثال ہوں دی اس آیت دی تفسیر پچھا کی لکھے ہے لکھے ہویا ہے کہ اے دی زبان نکل کے تے اے دے سینے تک آ گئی سینے تک آئی زبان تے ایویں پھر مریا اور اے کتاب ملفوظات اعلیٰ حضرت امام احمد رضا خان فاضل بریلی رحمت اللہ تعالی علیہ دی اے دا اے صفحہ نمبر 366 ہے اے دے اتے اس قرآن دی ایت دی تفسیر لکھی آپ نے فرمایا قیامت دا دن ہوئے گا جے دے بارے سونے رب نے پہلوں فرمایا نا وَاتْلُ عَلَيْهِمْ نَبَأَ الَّذِي آتَيْنَاهُ آيَاتِنَا سونیا انہاں نو دسو دے بارے جنوں اسی علم عطا کیتا تے اگے فرمایا فَمَثَلُهُ كَمَثَلِ الْقَلْبِ اے دی مثال ایویں ہو گئی جی میں کتے دی ہوندی سیدی اعلیٰ حضرت لکھ دے نے
ایک کتا ہووے جڑا اصحاب کہف دے نالا جڑے اللہ دے ولیان انہاں چڑکیا کتیا پیچھے ہٹ جا قرآن آندے کتا بول کے آندے نہ میں پوکاں تے نہ میں ٹوکاں تے نہ میں شور مچاں سنگ لگ کے انہیں اللہ والیا کتے میں بھی بخشیا جاواں گل ختم ہوئی میرے امام فرماندے نے قیامت دا دن ہوئے گا اللہ اس کتے نو بہورا دی شکل دے گا اس بہورا نو کتے دی شکل دے گا بہورا کتا بن کے دوزخ جائے گا تے کتا انسان بن کے جنتیاں بہاراں لوے گا آئے ہائے کسے بیلی دا حکم سی میں شیر پہ پڑھنا میرے سونے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلام تسی بھی نال مل کے کہنے کی ایمان بیگانی چیز اٹھے ہر قدم سنبھال کے چا سجنا امت دو جا ساتھ نو نہ آوے نہ رب دی یاد بھلا سجنا جڑے جگ تے خان صدا کہنے اوتے کچھ بھی نہ نال چا گئنے آویخ لے قبرستان اندر ستے ریت دا تیر بنا سجنا ایتھے جوڑنی امیر غریباں دے اور ملے کفن وینا ہندوستان وچو چاج اڑیا عید دیاں خوشیاں وچ اڑیا رستے وچ بلاسٹ ہویا کوئی خبر نہ ہوئی نہ کفن ملیا نہ قبر بنی ایتھے جوڑے امیر غریباں دے او ملے کفن وی نال نصیباں دے جڑے کپڑیاں وچ تیرے سامکنے او کپڑے وی لیس نیلا سجنا او کی مان بیگانی چیز اتے ہر قدم سنبھال کے چا سجنا اللہ تعالیٰ تانوں تے مینوں اپنی فرما برداری تے آجزی انکساری زندگی گزارن دی توفیق عطا فرمائے